بولو سبحان اللہ۔ ارشاد ربانی فرمایا وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، صدقے شکر کرنا تہاڈا کم ہے۔ رب قسم کھا کے فرماوندا ہے نعمتاں وچ اضافہ کرنا میں مولا دا کم ہے۔ میرا رب العالمین وعدہ فرمایا ہے جدوں مومن اپنی اکھ تے قید لاوندا ہے مولا دی مرضی دے مطابق کھولدا ہے، اس اکھ نال قرآن دا دیدار کردا ہے، والدین دا دیدار کردا وے، جائز دنیاوی کم تے کھولدا وے، رب دے پیاریاں دی دید کردا وے، قرآن جناب کعبۃ اللہ دی زیارت کردا ہے، رب دے پیاریاں دے دربار تکدا وے، اپنے جائز مومن نو ویکھدا وے جدوں ایتھے اپنی اکھ دے پابندی لاوندا وے، رب وحدہ لا شریک مولا ایدی اکھ وچ اضافہ فرماوندا ہے۔ ہن فقیرا جڑا تینوں نہیں سی دسدا میں او وی وکھا چھوڑاں گا، سبحان اللہ، جو تینوں نظر نہیں سی آوندا او وی نظر آوے گا، صدقے جاواں تا میرا غوث پاک فرماوندا وے رہے تو الا بلاد اللہ جمعا کخردلۃ علی حکم اتصالی، فرماندے نے میں رب دی ساری خدائی نو ان وینا وا جویں ہاتھ دے رائی دے دانے نو ویکھنا وا، او خدا دے بندے جنہ بھولیاں نے جنہ بے وقوفاں نے اس اکھ نو جانوراں وانگو کھلا چھڈ دتا وے، او ضرور سامنے ویکھدے نے تے نیڑے ویکھدے نے، دور انہاں نو نظر نہیں آوندا، او کنڈ پچھوں نہیں ویکھ سکدے، دور نہیں ویکھ سکدے، غیب نہیں ویکھ سکدے، ہن او اپنے آپ تے اس اکھ نو قیاس کر لین جیڑی اکھ نے مولا دا شکر ادا کیتا ہے، سبحان اللہ، انہاں دے نال دا بدھو پاگل کوئی نہیں، او بے وقوفا ضرور اکھ بنانے چک جیسی ہے پر مولا دے پیچھے چلنے چ ایک جیسی نہیں۔ اللہ اکبر، سبحان اللہ، بڑا فرق آندا ہے، قسم خدا دی کر کے آنا صدقے جاواں رب وحدہ لا شریک مولا سونے نے اس اکھ والی نعمت دا حساب لینا جے قرآن پڑھ یغضوا من ابصارہم، سبحان اللہ، مزہ نہیں آیا ذرا جیندے آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ رب فرماوندا ہے اپنی اکھاں نو مردو اپنی اکھاں نو جھکا کے رکھو، ایک قید رب لائی، رب پسند کردا ہے کہ اینو آزاد نہ چھڈی، عورتاں نو حکم ہے یغضضن من ابصارہن، عورتاں اپنی نظراں نو جھکا کے رکھن۔ خدا دے بندیا جدوں اللہ دے فقیر لوگ اس نظر تے اس دید دا شکرانہ ادا فرماوندے نے، رب سونا اس نعمت تے ہو جی برکت عطا فرماوندا ہے، ساری خدائی نو ویکھدے نے، تیرے دل دے سارے حالات نو ویکھدے نے، سبحان اللہ، سبحان اللہ، ذرا جیندیاں بول سبحان اللہ، سبحان اللہ، کیونکہ دل یاد لئی بنایا وے تعریف لئی زبان، سبحان اللہ، دل یاد لئی بنایا وے تعریف لئی زبان، اکھیاں بنایا سونے دے دیدار واسطے، اکھیاں بنایا سونے دے دیدار واسطے، اس اکھ والی نعمت دا شکرانہ جے ادا ہوئے یہ اضافہ ہو جاندی، ایس زبان والی نعمت دا شکرانہ ادا ہوئے اس زبان نو رب سونا انج ودھا چھڑدائی، انج طاقت عطا فرماؤندائی، پھر منبر تے کھلو کے مدینے دے اندر عمر بن خطاب آواز دے وے نہاوند شہر 1000 میل دور تو سنا چھڑدا وے، سبحان اللہ، سبحان اللہ، توجہ نال سبحان اللہ، سبحان اللہ، تو سوچے یار میری آواز اس کندھ تو آگاہ نہیں جاندی پئی تو 1000 میل دور پیا پڑھاندا ہے، چلیا اور اس زبان نو بھی قید وچ رکھیا سی، کیا ہی بات ہے، سبحان اللہ، ایندا شکر ادا کیتا ہے، جتھے مولا چاہیا ہے فاروق اعظم اوتھے کھولی، بے شک، توجہ نہیں فرمائی، سبحان اللہ، ایویں نہیں بھئی ناجائز گل بھی کیتی جاوے تو جائز بھی کیتی جاوے نا، جیڑے پاسے منہ مارنا ہوئے عام آئے تو جانور دا کام ہے نا بول، اینو جدوں قید وچ رکھیا جاوے تو شکر ادا ہوندا ہے، تو شکر دے اوتے وعدہ اضافے دا، تو ہن زبان وچ اضافہ ایسا ہویا کہ قوت نور خدا والی انج آئی کہ بولو فقیرا ہن جتھے بیٹھا ہوئے گا
جتھے چاہے گا اسا تیری اوتھے ہی پہنچا چھڈاں گے آواز کیا بات ہے ذرا بولو چا سبحان اللہ سبحان اللہ تے ان آنکھ پھر او دی زبان کن دی کنجی بن جاندی واہ ہاں حضرت سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ دے رسالہ الہامیہ دے اندر لکھیا ہوئے میرا پاک غوث فرماندا ہے مینوں رب العالمین نے فرمایا یا غوث الاعظم سبحان اللہ او غوث الاعظم میں عرض کیتی جی رب غوث فرمایا جاننے فقیر کنوں آکھدے نے غوث پاک دا رسالہ الہامیہ نا چیز دے کول سیدی بندہ نواز گیسو دراز دی شرح دے نال موجود ہے آپ فرماؤندے نے مینوں رب نے فرمایا اے غوث الاعظم میں کہا جی رب غوث فرمایا جاننے فقیر کنوں آکھدے نے میں عرض کیتی مولا تو ہی بہتر جاننے رب نے فرمایا فقیر انہوں آکھیا جاندئی اذا اراد لشین ان یقول له کن فیکون سبحان اللہ جدوں ارادہ کرے کسے شے نو آکھن دا کن بن جا اوتھے ہی بن جاوے اس ارادے دا مالک ہوئے تو پھر فرمایا فقیر بن گئی جے اس توجہ فرمائی جے بندہ ایس نک والی نعمت دا شکر ادا فرماوے ناجائز شے نو نہ سوے کسی غیر عورت دی خوشبو بھی نہ آن دے اس دے نال پھر اینو رب ان چمکاندائی انج نو ترقی عطا فرماندائی انج اضافہ عطا فرماندا سینکڑے میل دور بیٹھا ہوئے اپنے یاراں دی خوشبو لے لیندا ہوئے سبحان اللہ اللہ اکبر حضرت سیدنا یعقوب علیہ السلام سبحان اللہ ذرا جیندیاں بول سبحان اللہ سبحان اللہ حضرت یعقوب علیہ السلام کڑتا حالے دور پہ آندا سی آپ فرماندے نے انی لا اجد ریح یوسف میں یوسف دی خوشبو پہ پانا وا یہ اسے شکر مبارک دا نتیجہ سی خدا دے بندے صدقے جاواں میرے پاک نبی کرن والے پاسے رخ مبارک فرما کے فرما دے سن مینوں ادھروں رحمان دی خوشبو آندی ہے کیا ہے بات توجہ نہیں فرمائی آگ سبحان اللہ کرن والے پاسوں مینوں رحمان دی خوشبو آندی جدھر اویس کرنی جمنا سی اویس کرنی جدھر ہے سن سرکار ادھروں دے بارے نبی پاک فرماوندے سن مینوں ادھروں رحمان دی خوشبو آندی ہے حضرت میاں اوتے سید الانبیاء معجزہ سی سرکار دا سرکار دی شان مبارک سی میں حضور دے ایک غلام دی چا گل سناواں سبحان اللہ سناواں جی ذرا جیندیاں بول سبحان اللہ سبحان اللہ شیر ربانی شیر خدا دا پیا وسدا جے شرک پور دے نال شرک پور دے وچ لاہور دے نال آپ سرکار صدقے جاواں آپ دے مرشد پاک میاں امیر علی صاحب کوٹلا شریف والے جناب میاں صاحب دے گھر مبارک دے نیڑے آنا ہلے میاں صاحب جمے نہیں سن میاں شیر ربانی جمے نہیں سن آپ سرکار اوتھے آن کے گھر مبارک دے کول کھلو گے اچھی اچھی جناب ساہ کھچدے سن لمے لمے ساہ لیندے سن لوگاں پوچھنا حضور کی سنگ دے جے فرمایا اتوں مینوں رب دے ولی دی خوشبو پئی آندی ہے سبحان اللہ نعرہ